اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پاک الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا محبوب رب العالمین الصلاة والسلام علیکہ یا سید الکونین بے مثل و بے مثال ہے سیرت حضور دی بے مثل و بے مثال ہے سیرت حضور دی برتر با کمال ہے صورت حضور دی برتر با کمال ہے صورت حضور دی دوزخ دی اگ حرام ہے ایسے بشریتے دوزخ دی اگ حرام ہے ایسے بشریتے ہے جیند دل دے اندر الفت حضور دی ہے جیند دل دے اندر الفت حضور دی بے مثل و بے مثال ہے سیرت حضور دی بن گئے جنت دوارث اصحاب آقا دے بن گئے جنت دوارث اصحاب آقا دے ایک خاص دے گئی قربت حضور دی ایک خاص دے گئی قربت حضور دی بے مثل و بے مثال ہے سیرت حضور دی واجب الاحترام معززین علاقہ دوستو بزرگو بھائیو آئیدی مبارک بابرکت محفل بھائی نور زمان انہاں دے والدین دے سال ثواب دی محفل ہے اللہ تعالیٰ انہاں دے والدین کو کروٹ کروٹ اپنی رحمتاں دا نزول عطا فرمائے اللہ تعالیٰ باقی انہاں دے جتنے بھائی ہیں اللہ تعالیٰ انہاں سارا کو برکتاں عطا فرماوے مالک کائنات انہاں سارے بھائیاں کو اسی طرح جی میں انہاں دا اتفاق ہے جی میں انہاں دی محبت ہے جی میں انہاں دا پیار ہے اللہ تعالیٰ انہاں دے پیار دے اندر انہاں دی محبت دے اندر برکتاں تے رحمتاں نازل فرماوے سارے آکھو آمین گائے بگاہے انہاں دے اس ڈیرے تے حضور صلی اللہ علیہ وسلم دے ذکر دیاں ہیں سونیاں سونیاں محفلاں سجدیاں رانیاں دعا کرو اللہ رب العزت انہاں دے اس ڈیرے کو آباد فرماوے تھوڑے سامنے میں قرآن دی آیت پڑھیے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلُ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا
وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ اس آیت کریمہ دے اندر اللہ رب العزت نے ساکوں اپنے کول معافی منگن دا انداز دسائے۔ اللہ رب العزت کول معافی منگنی ہے، اللہ رب العزت دی بارگاہ جڑا بندہ معافی منگدا ہے اللہ رب العزت وقت اس کو انعام کیڑا عطا فرماندا ہے۔ اے چند معروضات میں تھوڑے گوش گزار کرے ساں۔ حضرت امام حسن پاک دی بارگاہ دی اندر ایک شخص آئے تے اس نے سوال کی تے سونا میری اولاد کوئی نہیں، دعا فرماؤ۔ آپ نے فرمایا اللہ رب العزت دی بارگاہ معافی منگی کر، استغفار دی کثرت کیتی کر۔ چلا گیا، ایک بھی بندہ آیا، سونا دعا فرماؤ اللہ رب العزت فصلیں برکتاں پاوے، فصلاں چنگیاں تھیویں۔ آپ نے فرمایا اللہ رب العزت کل معافی منگی کر، استغفار دی کثرت کیتی کر۔ ایک بھی آیا، سونا کات سالیے، بارشاں نہیں آئیاں، نہری نظام کوئی نہیں، پانی ختم ہو گئے۔ آپ نے فرمایا تو اللہ رب العزت کو معافی منگی کرتے استغفار دی کثرت کی تھی۔ ان ترائے بندے ہیں انہوں نے سوال مختلف ہیں، ایک اولاد دا طالب آئی، ایک مال دا طالب آئی، اولاد تے مال دا بیا فصلان دا اچھیاں ہون دی تمنا کریں دا آئی، بے بارشان دے نہ ہون دی عرض کیتی آئی۔ آپ نے انہوں کو فرمایا کہ تساں استغفار پڑھا کر، اللہ دا قرآن نہیں میں پڑھا۔ آپ دے کول ایک بندہ بیٹھا ہے اسا کہ سونا ترائے بندن سوال انہاں دے مختلف ہیں، تساں سارا کو ہکا گال کیتی ہے۔ آپ نے فرمایا اللہ دا قرآن پڑھو، اللہ دے قرآن نے کیا کہ توجہ ہے تیری۔ امام حسن پاک دی بارگاہ دی اندر جناب بندہ آیا، عرض کیتی ہے سونا اولاد کوئی نہیں، آپ نے فرمایا استغفار دی کثرت کیتی کر، اللہ رب العزت اولاد نے سی۔ بے عرض کیتی سونا فصلہ چنگیاں نہیں، آپ نے فرمایا استغفار دی کثرت کر، اللہ رب العزت تیریاں فصلہ دی اندر برکت پا چھوڑے۔ بے اولاد دی مال دی طلب کیتی، آپ نے فرمایا استغفار پڑھا کر، اللہ رب العزت مال لے سی۔ بے آقا سونا کات سالیے پانی کوئی نہیں، آپ نے فرمایا استغفار دی کثرت کیتی کر، اللہ رب العزت بارش عطا فرما۔ اللہ رب العزت دا قرآن فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلُ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا۔ فرمایا اللہ رب العزت دے کول اپنی غلطیاں دی معافی مانگو، اللہ رب العزت کریم یرسل السماء علیکم مدرارا، بارش دے سی موسلا دھار بارش عطا فرمائے سی۔ وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ، اے اولاد دی طلب رکھن والے ہو، اے مال دی طلب رکھن والے ہو، اللہ رب العزت دے کول تسا معافی منگو، مالک کائنات تھکو اولاد وی عطا فرماسی، مالک کائنات تھنو مال وی عطا فرماسی۔ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا، اللہ رب العزت دنیا دی کات سالی تو یہ محفوظ فرمائے سی، جنہ جنت دے وچ ویسو اللہ رب العزت تھنو جنت ایسی دے سی جنی جنت دے باغ ہو سن تلو نہرہ روان دا۔ گل ہی کہ استغفار، اللہ دے کول معافی منگنی ہر ویلے، اللہ رب العزت مال بھی دے سی، اولاد بھی دے سی، فصلہ بھی چنگیاں تھی سن، اللہ رب العزت کہا تسالی بھی ختم کر چھوڑے۔ حضور دی ذات محبت کروا لو، اللہ رب العزت کو یاد کرنا استغفار دی کثرت اساں چھوڑ دیتی ہے۔ حضور دا فرمان ابو ہریرہ حدیث دے راوی ہیں،
آقا نے فرمایا کہ فی الیوم اکثر من 70 مرتن، فرمایا کہ میں دن وچ 70 تو زیادہ مرتبہ اپنے رب دے کول معافی منگدا. یہ امنہ دلال فرمایا. حضور صلی اللہ علیہ وآلہ وسلم اتنی شان دے مالکن مصطفیٰ دی لطافت کائنات یہ لطیف چیزاں ہیں نا، روح لطیف ہے، روشنی لطیف ہے، انبیاء دیا روحاں لطیف ہیں، ساریاں لطیف چیزاں تو مصطفیٰ دا جسم پاک زیادہ لطیف. ایک ہوں دے جسم، ایک ہوں دے روح. جسم کثیف ہوں دے، روح لطیف ہوں دی ہے. سرکار صلی اللہ علیہ وسلم دے جسم دا عالم یہ ہے کہ انبیاء دیاں روحاں تو مصطفیٰ دا جسم زیادہ لطیف ہے. وہ کیویں لطیف ہے؟ مثال دے ماں، تیرے میرے جسم دا سایہ ہے. سایہ کیوں بندا ہے؟ بندہ روشنی دے اگو کھڑے نا سایہ بن ویندا ہے. سورج دے اگو کھڑ سو سایہ بن ویسی، روشنی دے اگو کھڑ سو سایہ بن ویسی. کیونکہ جسم لطیف ہے اور روشنی جڑی ہے جسم کثیف ہے تے روشنی لطیف ہے. جسم دے وچوں روشنی داخل نہیں تھی سکدی. اس واسطے جس وقت اگو کھڑ سو نا روشنی دے اگے، سورج دے اگے، تھوڑا جسم سورج دی روشنی کو روک گھن سی. جس ٹائم سورج دی روشنی رک ویسی اس ٹائم تھوڑے جسم دا سایہ بن ویسی. اگر کثیف شے نہ ہوئے، ایسی شے ہوئے جڑی روشنی جاندے وچوں داخل تھی ونجے، روشنی وچوں داخل تھی ونجے تا وات سایہ نہیں بندا. کائنات دیاں جتنیاں شیاں ہن نا انہاں دا سایہ بن سکدا ہے، لیکن مصطفیٰ دے جسم اقدس دا سایہ نہیں بندا. کیونکہ مصطفیٰ دا جسم پاک لطیف آئی، روشنی حضور دے جسم پاک دے وچوں داخل ہو ویندی آئی. سرکار کریم دے جسم پاک دا سایہ کوئی نہیں. انبیاء نے روحاں لطیف، انہاں دے فرشتے بھی لطیف، روشنی لطیف، لیکن انہاں دی لطافت تھوڑی ہے، مصطفیٰ دے جسم پاک دی لطافت زیادہ ہے. جنہاں جسم اتنا لطیف ہے انہاں دے روح دا کیا عالم ہے. تو میں کھانا کھاؤں نا، کھانا پہلے پاک ہوندہ ہے. یہ پانی ہے، یہ پاک ہے. میں جلے پیساں میرے جسم دے اندر داخل تھی سی، ولا جلے پانی باہر نکل سی وات پاک نہ ہو سی. وات پانی اگر جسم تے لگ سی تا جسم پلیت، ایویں نہیں. کپڑے تے لگ سی تا کپڑا پلیت. کھانا کھاون تو پہلے پاک ہے، لیکن یہ تیرے جسم دے اندر داخل تھی سی وقت اوک ایسے انداز نال نکل سی، وقت فضلہ بن کے نکل سی، وقت تو پاک نہ ہو سی، وقت تو پلیت ہو سی. وقت اس دے نکلن دے نال بھی تک وہ اپنا جسم صاف کرنا پو سی، وقت تک وہ اپنا جسم دھونا پو سی. کیا انسان دا جسم اندروں اتنا پلیت ہے؟ بلے شاہ فرمائے نا کہ کالو بلا اساں کنے سنیا کوئی گنگے دورے ناسے، کن فیا کون جد فرمایا اساں بھی کولے ہاسے. نفس پلیت پلیت چکیتا کوئی اصل پلیت تناسے. فرمائے ایسے نفس دی پلیتی ہے، نفس نے اندروں اتنا پلیت کر چھوڑا ہے جیڑی چیز تیرے نفس دے نال ٹچ ہو وینتی ہے وہ چیز والا پاک نہیں راندی. لیکن تیری میری گل ہے، امنہ دلال کھانا کھاوے پہلے اتنی خوشبو نہیں ہوندی، جنا جسم پاک دے بو سے گھن کے باہر آندہ ہے خوشبو زیادہ تھی. حضور پاک صلی اللہ علیہ وسلم دے پیشاب مبارک نو پلیت نہیں آکھنا، نپاک نہیں آکھنا. قاضی ایاز مالکی آپ فرماندن کہ سونے مصطفیٰ دا پیشاب مبارک بھی پاک ہے. سرکار صلی اللہ علیہ وسلم آپ پیشاب آپ نے فرمایا آپ دی طبیعت ناساز آئی تے ایک پیالج سرکار نے پیشاب فرمائے. حضور دی ایک نوکرانی آئی، ایک روایتی چاندے ام ایمن
ایک روایت چاندے اس نام ہے برکت. سرکار صلی اللہ علیہ وسلم دے چارپائی دے تلے وہ پیالہ پیا آئی. انہاں کو پیاس لگی, انہاں کو پتہ کوئی نہیں. انہاں وہ پیالہ سرکار صلی اللہ علیہ وسلم دے پیشاب مبارک اللہ پیتا چاہ. سرکار صلی اللہ علیہ وسلم نے پوچھا کہ اس پیالے جڑا پیشاب آئی وہ کنے گی ہے؟ یا رسول اللہ میں تو پیاس لگی آئی. آقا میں تو پی چھوڑا ہے. جملہ اگلا سن. قاضی عیاض فرمانے نے حدیث بھی صحیح ہے. سرکار نے انہیں نہیں فرمایا تین تا غلط کیتا ہے. میرے مصطفیٰ نے انہیں نہیں فرمایا تین نائی پیونا. آقا نے انہیں نہیں فرمایا تین غلط کم کیتا ہے. آدھی یا رسول اللہ میں تا پی چھوڑا ہے. میرے مصطفیٰ نے فرمایا لن تشتکی وجہ بطنی کا. اچھا اگر پی چھوڑائی تبا تیرے دل دیا ساریاں تکلیفاں تیرے بطن دیا ساریاں تکلیفاں دور تھی. ویسے آئی تو بعد تک بطن دی کوئی تکلیف نہ تھی سی تیرے ہوتے جہنم دی بھاوی ہرا. آقا کریم نے فرمایا آئی تو بات تک بطن دی کوئی تکلیف نہ تھی سی. متا کوئی سمجھے متا کوئی آکھے محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے وانگو آئی نانا بھلے نہیں. متا تیری عقل خراب تھی وے. لجپال کریم نشان دا مقابلہ کر باوے. اوے تو کھانا کھاوے کھانا تیرے جسم دے اندر داخل تھی وے. او جنا باہر آوے پلیت ہو ونجے پانی پیوے. او پانی جنا باہر آوے پانی پلیت تھی ونجے. لیکن آمنہ دے لال دے جسم دے بوسے کھل کے جنا او کھانا باہر آندے خوشبودار ہوندے پلیت نہیں ہوندہ. لجپال کریم نراتا محبت کرنوالے ہو. اے میرے مصطفیٰ کریم دی لطافت ہے. اے میرے مصطفیٰ کریم دی جسم دی لطافت دا حال ہے. مصطفیٰ کریم دی روح دی لطافت دا حال کیا ہو. جبریل امین جناب والا کریم آقا دی بارگاہ دی اندر عرض کریں دن میرے مصطفیٰ نے پوچھے جبریل تین ساری کائنات نٹھی ہے. اے جبریل تو نبیان دے کول بھی بیداری ہے. 1,24,000 کم و پیش نبیان دے بوان تے گئی ہیں نٹھے نے. اے دسا میں محمد یا بھی کوئی نظر آئی یا کوئی نہ. جبریل امین عرض کریں دے یا رسول اللہ قلبت الارض مشارکہا و مغاربہا. مشرق تے مغرب نو یا اللہ یا رسول اللہ میں چھان کے نٹھے. یا رسول اللہ ساری کائنات دا مشاہدہ کیتے ساری کائنات دے انسانہ کو نٹھے نبیان دے نال ملاقاتاں کیتی ہیں. 1,24,000 کم و پیش نبیان کو ملنا. یا رسول اللہ تھا دے جیاں میں کو نظر کوئی نہیں. اب میری نگاہوں میں جبریل امین آدھا کھڑے یا رسول اللہ بنا نبیوں کو ملا. لیکن اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار ہے. ایسا نہیں کوئی اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار ہے. ایسا نہیں کوئی اب میری نگاہوں میں. اے اہل نظر دیکھ مگر دیکھ ادب سے سرکار کا جلوہ ہے. تماشا نہیں کوئی اب میری نگاہوں میں. حسینہ جمیلہ تمو موڑ دیتا محمد بڑا کے قلم توڑ دیتا. اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی جیسے میری سرکار. یا
رسول اللہ تھوڑے جیاں میں کو نظر کوئی نہیں آیا، یا رسول اللہ تھوڑے جیاں سونا آیا ہی کوئی نہیں، تے خالی جبریل نہیں آقا مصطفیٰ دے غلام ہی میں آدھے رہے۔ حضرت حسان بن ثابت آقا کریم صلی اللہ علیہ وسلم دی باہر آج عرض کریں یا رسول اللہ آقا تھوڑے جیاں سونا میری آنکھ نے نہیں لٹھا، وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، میری آنکھ نے تھوڑے جیاں سونا نہیں لٹھا۔ وہ تگو آدھے اوے حسان کیا آکھائی تیری آنکھ کیویں دیکھیا، مصطفیٰ تو وقت کے سونا کے ماں جایا ہوئے تا دیکھ، وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ، مصطفیٰ تو سونا کسے ماں نے جایا ہی کوئی نہیں، قیامت تک کوئی ماں مصطفیٰ تو وقت کے سونا جا ہی نہیں سکتا۔ گل لطافت دی تھی نہیں پہی آئی، حضور دی میں حدیث پڑھی ہے کہ سرکار نے فرمایا کہ میں دن نیچ 100 تو زیادہ مرتبہ، ایک روایت چاہے 70 مرتبہ اللہ رب العزت کو معافی منگنا، جنہ دی لطافت دا اے عالم ہے وہ اللہ رب العزت کو اتنیاں معافیاں منگیں۔ اوے تو کون ہے؟ تو تا کھانا کھاویں تا جسم جو کھانا باہر آوے تا کھانا پلیت تھی ونجے، تے کو کیڑی شے تے ناز ہے؟ جنہ دی لطافت ہے، جنہ دی شان ہے، جنہ دا مرتبہ ہے، او تا دن 100 تو زیادہ مرتبہ اپنے رب دے کول معافی منگن۔ تو دسا تو کیڑے باغ دی مولی ہیں، تے اللہ رب العزت کول کتنی مرتبہ معافی تو معافی منگے اللہ کول، اللہ رب العزت دا ذکر کریں یا اللہ رب العزت نہ تکو مال دی کمی دے ویا، نہ اولاد دی کمی ہو ویا، نہ تیریاں فصلان دے اندر بے برکتی ہو ویا، ڈٹ بیٹھیں اگے گاہ گہندیاں ایک بوری 2 بوری 3 بوریاں تھی میں نہ سارا تے ڈھک تھی دی آئی، ہن 100 بوری ہوئے تا وات بھی تھوڑی تھی، 100 بھی ہوئے تا وات بھی تھوڑی، چوکھیں بوریاں تھیں یار پہلی دفعہ 150 تھی آئی، اس دفعہ بات 100 تھی یار مزہ کوئی نہیں، 100 تے جنا راضی کوئی نہیں بیٹھ، اگے ایک بوری تے گزارا سارے کریں دے، استغفار چھوڑائی، رب دا ذکر چھوڑائی، قرآن چھوڑائی، بے برکتی آگئی۔ حضور دی ذات محبت کرنے والو، حضور غوث پاک فرمانے مالک کائنات نو اوے بندے زیادہ پیارے ہیں جڑے بندے اللہ رب العزت کو معافی منگ دے رہا ہیں، اللہ رب العزت کو اوے بندے زیادہ پیارے ہیں۔ اور ایک حدیث ہی آندھ ہے کہ مالک کائنات کو نیکو کاراں تو زیادہ معافی منگن والے بندے پیارے ہیں۔ کیوں؟ فرمایا نیکو کاراں دی تا نظر ہوندی ہے نا جنت والے پاسے، انہاں دی نظر ہوندی ہے حوراں والے پاسے، تے گناہگاراں دی نظر کدے ہوندی ہے مالک کائنات دے کرم والے پاسے، مالک دی رحمت والے پاسے۔ اللہ رب العزت کتنا رحیم ہے، کتنا مہربان ہے۔ تا کوئی گل سناواں، امام جلال الدین سیوطی نے گل نقل فرمائی ہے، توجہ ہے تیری، اللہ دی رحمت دا اندازہ لا وقت تو دیکھے مالک کتنا کریم ہے۔ قربان جاواں میرے آقا دی ذات محبت کرنے والے ہو، امام جلال الدین سیوطی کی روایت نقل فرمائیں جنا معاشر دا میدان لگ ویسی جنتی جنت اچ لگے ویسے دوزخی دوزخی لجپال کریم دے سارے غلام جنت اچ پہنچ ویسے ہکو غلام ہے جڑا جہنم دے وچ گردا ود ہے اٹھ دے تے وت گردا ہے اٹھ دے تے وت گردا ہے۔ اللہ دی بارگاہ دے اندر عرض کریں دے مولا اس جہنم دے وچوں مینوں چھٹکارا دے چا، یا اللہ جہنم تو نجات دے چا۔ مالک کائنات اس کو جہنم تو باہر کڈھے سی، جہنم دے وچوں نکل ویندا ہے، ایویں نظر پوندی ایک درخت نظر آئے سادے مولا اتنا کرم کیتا، اتنی مہربانی کیتی وی، جتنا کرم جتنی مہربانی میرے اوتے تھئی ہے اتنی مہربانی آئی تک کسے دے اوتے تھئی وی کوئی نہ۔ یا اللہ اتنی مہربانی کیتی وی اسے درخت دے تلے میں کو ونجن دے، اللہ رب العزت فرمائے سی اسے درخت دے تلے تے کو ونجن دے آئے۔ اس تو بعد بھی سوال نہ کریں ادھے مولا سوال نہ کریں، اسے درخت دے تلے پہنچا جا جنہ اسے درخت دے تلے پہنچ ویسی اس دا سایہ اسی اس دی ٹھنڈک محسوس کرے سی آنکھ مولا تیرا احسان ہے، مولا تیری مہربانی ہے، اگو بیا درخت نظر آسے ایک تلے پہنچا کھڑے وہاں تک بھی نظر آئے اس دا سایہ اس تو بھی زیادہ ہو سی عرض کرے سی مولا مہربانی کرے آچا اسے درخت تلے پہنچا ہوئے آچا۔
میں بیا سوال کوئی نہ کرے سا مالک کائنات فرمیسی تیں جو آکھائی میں بیا سوال نہ کرے سا بیا سوال کیوں کریں دا پیا دے مولا بے نیاز میں عاجزاں مہربانی کر اسے درخت دے تلے پہنچا چا پہنچاور دینال تیری شان دی اندر کمی تا کوئی نہ پہنچاویں چاہ کوئی کمی آوے سیا تیری سلطنت کمی تا نہ تھی سی پہنچا چاہ اللہ رب العزت فرمائے سی میں پہنچا دینا وقت بھی سوال نہ کریں جنا اس درخت دے تلے پہنچی اکو تریجا درخت نظر آنسی اکسی مولا مہربانی کر اسے درخت دے تلے پہنچا چاہ ہون نہ منگسا بس آخری سوال ہے میرا مالک فرمائے سی تینتا کھائی میں وط نہ منگسا وط کیوں منگئی چاہ اد مولا میں آجزاں تو بے نیازے اگر پہنچے سیتا مولا تیری بادشاہی دی اندر کمی کوئی نہ سی یا اللہ تیری بادشاہی کم کوئی نہ تھی ویسی مہربانی کر پہنچا چاہ جنت تریجے درخت دے تلے پہنچی نال جنت وی جنتین آوازاں سنن لگ او درخت دے تلے پہنچا کڑے جنتی جنت دے وچنگ نوازاں آدیاں پہین جنا جنتیاں دی آوازاں سن سی دلی میں باغ و بغار تھی ویسی تمنا پیدا تھی ویسی میں جو اسے جنتی چووا میں بھی تے اسے جنت دے مزے چکھا عرض کرے سی مولا مہربانی کر میں کوئی سے جنت دے دروازے تک پہنچا چاہ میں جنتی تناون سنگا چلو جنت دے دروازے دے اتے بائے کے جنتیاں یا مٹھیاں مٹھیاں آوازاں سندا بیٹھ یا اللہ میں جنتی تک گیا کوئی نہ چلو جنت دے دروازے تک پہنچا چاہ بارو بائے کے انہوں نے مٹھیاں آوازاں سن سا بیٹھ مالک کائنات فرمائے سی تیں جو آکھائی میں بیا سوال کوئی نہ کرے سا بیا سوال کی تیں چاہ آد مولا تری بادشاہی دی اندر کمی تا کوئی نہ آوے سی مہربانی فرما جنت دے دروازے تے بھی پہنچ میں دے جنتیاں آوازاں سندا بیٹھے روندا بھی بیٹھے آد مولا اتنی مہربانی کی تھی بھی جہنم دے وچوں کڈھئی اس مقام تے پہنچا چھوڑے مہربانی کر میں کو اندر داخل اللہ اتنی مہربانی کی دیو کتھوں میں کو ٹورئی تے جنت دروازے تے پہنچا دیتے اندر میں کو داخل تھی ورنے میں اندر بیٹھا راسا اگھا نہ ویسا مالک کائنات فرمیسیوں میرا بندہ تیتا پہلے آکھائی میں سوال کوئی نہ کرے سا وقت سوال کر مارئی اد یا اللہ تو مہربانے میں کو اندر داخل تھی ورنے میرے اندر داخل تھی ورنے نال تیری جنت دی اندر کمی تا کوئی نہ یا اللہ اتنی مخلوق لگی گئی ہے میں ہک لگا ویسا کو کمی آوے سے یا اللہ مہربانی کر میں کو اندر داخل تھی ونڈے میرے آقا دی ذات محبت کرنے والے ہو جنا اندر داخل تھی سی اس تو پہلے میرا مولا فرمائے سی او میرا بندہ اگر تک کچھ جنت دے اندروں جگہ دے ہو تے کتنی جگہ دے ہو پوری کائنات تے کو اندروں کتنی ایسا جگہ دے پایا یہ پوری کائنات ہک نہیں یہ جڑی کائنات ہے پوری اس دی مثل تا کائنات جتنی جنت اتنی وسیع ہے اس دی مثال اگر تینوں دا کائنات جتنی جگہ اندر نے چھوڑو نسا وط راضی تھی سے یا کوئی نہ وط بیا سوال نہ کرے سے رو پوندیا دے بے نیاز جو تھیوں میں آج زنال تو مذاق کرے آدھے جڑا اندر داخل نہیں تھی ونی دا مسے مسے منتاں کر کے ایک درخت تلے آیا وط روجے تلے آیا وط تریجے تلے آیا وط بوہے تے آیا ہون اندر داخل تیا بیٹھا جڑا اتنیاں منتاں دے نال اتنا پہنچائے اندروں جگہ اتنی نیسی دا کائناتاں دی مثال مالک کائنات دی بارگاہ دی اندر عرض کریں دے مولا میرے نال مذاق نہ کر اس روایت نو بیان کریں دے ہو یا آمنہ دلال میں مسکرا پیا میرے کریم آقا نے فرمایا دیکھو اتنا سادہ ہے اللہ رب العزت دے نالے گل کر بیٹھے مولا میرے نال مذاق نہ کر میں کو تو اتنی جگہ آتا فرمے سے میرا مولا فرمے سی او میرا بندہ پریشان نہ تھی میں تے کو جنت دے اندر جگہ دینا کتنی جگہ دینا فرمایا دا دنیا دے برابر تے اس تو بھی زیادہ جڑا آخر تے جنت گئے نا آخر تے اس کو جنت کتنی جا ملی ہے 2 کلے نہیں 10 کلے نہیں 100 کلہ نہیں مربع نہیں فرمایا پوری کائنات
تے اس دی مثال 10 دنیا بیاں بھی ہوئے ایک کائنات بھی نہیں 10 دنیا بیاں ملاؤ چا اس تو بھی زیادی جگہ اس کو مل لیے جڑا آخر تے گئے جڑے پہلے گئے کھڑے یہ اللہ دی رحمت اللہ رب العزت دی رحمت اس واسطے فرمایا لا تقنطوا من رحمت اللہ او بندو اللہ رب العزت دی رحمت تو مایوس نہ تھیو اللہ رب العزت دا ذکر کریں دے رہو اللہ رب العزت دے کول معافی منگ دے رہو اللہ رب العزت ضرور تھانے ہوتے کرم فرمائے آقا دی ذات محبت کرنے والے ہو تو تے میں کڑے باغ دی مولی آئے اتنے پیارے لوگ لجپال کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلام حضرت ابو بکر صدیق اللہ رب العزت دے خوف دے وچنا روینا اتنے روینا آپ نے جناب والا رخساراں جھاتے ہنجواں دے نشان ابو بکر صدیق او شان دا مالک ہے جنہ دے متعلق آمنہ دلال نے فرمایا کہ سارا دے احسان میں دنیا تے لہائی میں نا ابو بکر دے میرے ہوتے اتنے احسان ہیں میرا رب آپ لائے سے او رب دے خوف اتنا روندہ ہے رومن دی وجہ تو آنسوں والی جہاں دے ہوتے نا نشان بن گئے او اتنے روندے ہیں یارا تو تے میں کنا کلے باہے کے استغفار دی کثرت کیتی ہے آقا نیات محبت کرنے والے ہو قطب الدین بختیار کا کی روایت نقل فرمائیں میرے بھائی عبدالستار چشتی صاحب پہنچ گئے بعد آخری گل ہے انہاں دا ناتی کلام انشاءاللہ ہو سی اس تو بعد خطیب اہل سنت فخر اہل سنت حضرت علامہ مولانا قبلہ قاری حمید اللہ سرسی صاحب دا نورانی وجدانی خطابی سماعت کرے سو انشاءاللہ تے آخری گل قطب الدین بختیار کاکی آپ فرمانے اللہ رب العزت دا ایک بندہ ہے مالک کائنات دے خوف دی اندر روندہ راندہ ہے اٹھ دا بھی ہوئے اٹھے بھی صحیح تا رو کے اٹھ دے سمدے تا وات بھی رون دے اس دا کم میں اللہ رب العزت دے خوف دی اندر ہر ویلے رونا اللہ رب العزت دے خوف دی اندر روندہ راندے جس وقت جناب والا آخری ویلے آئے مرن دا ٹائم آئے اپنی اممہ جان نوا دے اممہ جان میں بڑا پاپیاں میں بڑا گناہگاراں ان کریں جنا میں مرونیاں اممہ جان ہک میری وسیعتیں بھی میرا میت میرا جنازہ رات نو چاویں متا کوئی آنکھیں چاہے گناہگار میں اممہ مرونیاں نا میری میت کو رات کو چوائے میں بڑا پاپیاں تو متا کوئی آنکھیں چاہے گناہگار چاہیے میں اممہ جان ایک میری وسیعتیں وے میں قرآت کو چوائے دوجی میری وسیعتیں وے اممہ جان جنا میں مرونیاں میرے گاٹے دے اندر تسا رسی پاؤنیے چا رسی پا کے وقت تسا منو گسیٹنے جنا لوگ تھوڑے کول سوال کریں تھوڑے کول پچھیں کیوں گسیٹ دے پہوے اممہ جان تسا لوگانو نسڑے او لوگوں اللہ رب العزت دا نافرمانے تے نافرمانہ دے نال ایمیں کرنے چاہیے اممہ میں کو گسیٹے اممہ جان میری تیجی وسیعتیں میں جنہ میں کو دفن کر چھوڑائے اممہ میری قبر تو ہٹ نہ ونجے میری قبر تو پچھا لگی نہ ونجے اممہ جان میری قبر دے اتے کھڑ کے میں نے واسطے دعاواں کرائے متا تھوڑے قدمہ دی برکت دے نال مولا میرے اتے مہربانی فرما انہاں دا عالمی جڑے رون دیاں ہر ویلے اللہ دے محبوباں دی جناب والا موت آ گئی ہے اممہ جان اپنے بچے دی وسیعت دے ہوتے عمل کریں دیاں پئیں رسی جا کے آئیں اللہ بڑا کریم ہے وہ بڑا مہربان رسی چاہ کے جو آئیں قربان جاواں رسی میں پاون لگیں ہاتھے پہ غیب دے وچوں آواز آئیں او مائی کیا کریں دے پئیں اے میرے بیٹے دی وسیعت آئی میرے بیٹے نے آکھا میں مرونیاں تا میرے گاٹے دے اندر رسی پوائے رسی پا کے میں نو گھسیٹائے میں اپنے بیٹے دی وسیعت دے تے عمل کریں دے پئیاں آتے وے گئے بچوں آواز آ دیے نا اے گناہگار نائی نا فرمان نائی بلکہ سادہ محبوب جڑا روندہ راندا ہے نا اللہ دے خوف اللہ رب العزت دی محبت دے خوف جڑا روندہ راندا ہے اللہ رب العزت بھی کریم ہے وہ تو کانڈ کوئی لگن نہیں دے روندہ راندا ہے مالک نے فرمایا رسی پیچھے کر میرے بیٹے دی وسیعت آئی میں تا وسیعت تے عمل کریں دی پئیاں نا اے ساجا نافرمان نائی بلکہ ساجا محبوب آئی
اے سارے خوف ہی تر روندا رہندا ہے، اے سارے جات دے اندر تڑپدا رہندا ہے، جیڑا سارے خوف ہی روندا رہندا ہے، جیڑا ساری یاد ہی تڑپدا رہندا ہے، اس دے نال اے نہ کریں دے بلکہ اساں اس کو جنتا عطا فرمائیں۔ اساں اپنے محبوبہ نال ان نہ کریں دے، اساں محبوبہ کو نہ دا ضرور اجر عطا آقا دی ذات محبت کرن والو اللہ رب العزت دے محبوبہ دی شان بھی ہے، اساں انہاں دے نقش قدم تے چل سکدے ہیں نا، انہاں دی تعلیمات تے اساں عمل پیرا تو ہو سکدے ہیں۔ حضرت یحییٰ علیہ السلام آپ دی عمر 4 سال ہے، حضرت زکریا علیہ السلام دے لخت جگارے 4 سال دا بال اللہ دے خوف انج روندا ہے، جلے روندا ہے تا ساری دھرتی کو روا چھوڑیندا ہے۔ 4 سال دا بال حضرت یحییٰ علیہ السلام اللہ دا نبی حضرت زکریا علیہ السلام اپنے بیٹے دے سامنے جنہاں بھی واز فرماویں نا اپنے بیٹے دے سامنے خوف الہی والی ایتاں نہ پڑھ دے، اللہ رب العزت دی رحمت والی ایتاں پڑھ دیاں، جنت دا تذکرہ کریں دیاں، جنہاں بھی آپ آویں نہ تے آپ اپنا موضوع تبدیل کریں دیاں۔ ایک دہاڑے نا حضرت یحییٰ علیہ السلام میں آن کے چھپ بیٹھے، حضرت زکریا علیہ السلام کو پتہ نہیں چلا، انہاں دی نظر دے سامنے وہ نہیں آئے، انہاں اللہ رب العزت دے خوف والی آیت پڑھیے، خوف دا تذکرہ کیتا ہے، حضرت یحییٰ علیہ السلام دی چیخ نکل گئی، 4 سال دا بال چیخ نکلیے، تربیت آئی، چیخ نکلیے، آپ روندے روندے بھاج پائیں، جنگل ہی داخل تھی، اللہ اکبر، روندے روندے جنگل ہی داخل تھی گئے، حضرت یحییٰ علیہ السلام دی محفل برخاست ہو گئی، آپ گھر آئیں اپنے گھر والی نو گل دسی نے، آپ تے آپ دی گھر والی اپنے بچے دی تلاش وچ نکل پائیں، بچے نو تلاش کریں دے ودن یحییٰ علیہ السلام نو گلیندے گلیندے 3 دن تے 3 راتاں گزر گئیں، یحییٰ علیہ السلام نظر نہیں آئے، نہیں ملے، ایک چرواہا ملے جڑا بکریاں چراون والا، آپ نے پوچھے، او چرواہ دسیں دے پتہ نہیں میں جان دا تنال، لیکن اسے غار دی اندر کہندے روون دی آواز آندی، جنا روندے میریاں بکریاں کھاونا پیونا چھوڑنی، آدھے میں کو بیا پتہ کوئی نہیں، اس غار وچ کوئی روندا ہے، جلے روندا ہے تو میریاں بکریاں کھاونا پیونا چھوڑ دی۔ حضرت یحییٰ علیہ السلام آپ روندے پین غار دی اندر، آپ دی والدہ مائدہ تے والد ماجد جنہ اسے غار دے وچ پہنچن، قدمہ دی آٹھ پیدا تھئی، آپ سجدے دی اندر روندے پین، آپ نے میں سجدے تو سر چاہے، آپ نے فرمایا ملک الموت تھوڑی دیر رک ون، ٹھہر ون، ملک الموت ذرا رک ون، میں اپنی اماں کو ملنا ہوا، اپنے بابے کو ملنا ہوا، وقت میری روح قبض کر چھوڑ، وقت میری روح نو قبض کر چھوڑے۔ اماں جان نے فرمایا او میرا بیٹا یحییٰ سا ملک الموت نہ ہے، بلکہ میں تیری اماں تیرا بابا ہے، اسا تینوں کھنن واسطے آیا ہے، آنا۔ اماں جان میں اللہ رب العزت دے خوف وچ روندا پیا، اماں جان فرمانی بیٹا اللہ رب العزت بڑا کریم ہے، اللہ رب العزت بڑا رحیم ہے، اللہ رب العزت بڑا مہربان ہے، اماں جان تو سمیں کو ضمانت دے چاہ، اللہ رب العزت بغیر پوچھے میں کو جنت وچ بھیج، اگر اللہ رب العزت میں کو بغیر پوچھے، بغیر حساب و کتاب دے، بغیر سوال و جواب دے جنت بھیجے، ضمانت نہیں آوے، نہیں ضمانت نہ دے سکدی۔ وقت روون لگ گئے، ماں دی گود دی اندر سم گئے، ماں دی گود دی اندر جن ستے نہیں میں اکھ لگیے، تھکے ہوئے جوان اکھ بند تھئیے، وقت آواز آئیے ہاتف دے وچوں، او میرا نبی وقت سانو بھول گئیے، وقت چیخ مار رات پوے، اسا تا رات سموے نے کنا رات رب دے نامے تے گزاری رات پوے تے بے دردانو نندر پیاری آوے تے درد مندانو یاد سجن دی ستیاں آن جگاوے
اٹھ دلا چل ڈھونڈن چلی تے گھر نہیں سجن ملے دے بن تکلیفاں او مل دے نائی جیڑے نے مارم دل اللہ تعالیٰ میری حاضری قبول فرمائے بس پیغام آئی